سج گئے پیر نے تیرے ان کس لئی کندے میرے میں بن جانا سواری ساڈی ازلا تو ہے یاری ساڈی ازلا تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل بار ساڈی ازلا تو یاری توجہ نال صدیق اکبر خان نے بلال انج کوے تے بھیجا نہیں اللہ اللہ اسے کلے نو تحریکا دین حق باطل وچ تفریقا دین انہوں اپنے اقان شفیقا دین دشمن دے لئی مجنیقا دین صحابہ دا تالیقا دین افکار دا بحر یمیقا دین مدنی دے بو نزدیقا دین مدنی دے بو نزدیقا دین آقا دا خاص رفیقا دین اسلام دی مندری وچ جڑیا انہوں ایک نایاب عقیقا دین تو بلال مزید کی پوچھنا ہے ابو بکر دن صدیقہ دن اللہ صحابہ عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ عظمت ابو بکر صدیق عظمت عمر فاروق عظمت عثمان غنی عظمت حضرت علی رضی اللہ عنہ قاری نوران قاری محمد بلال معاذ صاحب اللہ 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 توجہ نال گل سن دے جانا ابو بکر کی کہہ رہے ہیں صدیق میرے آقا کہنے نے ابو بکر تو وقیں گا تا نہیں تو تھکے دا تا نہیں صدیق کہہ رہے ہیں ہر مشکل سر تے چیسا تینو سونیا توڑ پچے سا ہر مشکل سر تے چیسا تینو سونیا توڑ پچے سا کیوں میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلا تو یاری صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ صدیق اکبر جے دل نبی دا اگر آپ کو جملہ سمجھ آئے جے صدیق کی خلافت لئی ہاتھ نہ لرایا سمجھا گا رولا ضرور ہے صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ فرق جے اس دی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جے ذات اپنی تلایا ہوئے ثبوت دے وہ رفیق ہجرت دا کوئی منکر عقل تو ایک گل منا نہیں سکدا نبی دے نا تو جو کر لٹاوے وہ باغ زہرا دا کھا نہیں سکدا